اے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دو، تعالوا اتل ما حرم ربکم علیکم، آؤ میں تانوں پڑھ کے سناواں تواڈے رب نے تواڈے تے کی حرام کیتا۔ اللہ تشرکو بہی شیئا، کہ اس اللہ دے نال کسی نو شریک نہیں بنانا، اور اپنے والدین نال احسان کرنا، اور اپنی اولاداں نو مفلسی دے ڈر تو قتل نہیں کرنا۔ ہم قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام المرسلین، امام المجاہدین، رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات ذی وقار، معزز بزرگوں، نوجوان بھائیوں، قابل قدر معززات، اسلامی پردہ نشین ماؤں اور بہنوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث جو کہ صحیح بخاری اور صحیح مسلم دی متفق علیہ روایت ہے، او دے حوالے نال چند گزارشات کرنیاں نے، اللہ پاک سنا کے سنو عمل دی توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اجتنبوا سبع الموبقات، فرمایا 7 ہلاک کر دین والیاں چیزاں کو بچو، برباد کر دین والیاں چیزاں کو بچو۔ جڑیاں چیزاں انسان دی دنیا بھی خراب کردیاں نے اور آخرت تے بالکل خراب کر دیندیاں نے۔ 7 گناہ نے، 7 عیب نے، 7 برائیاں نے۔ کچھ پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں اے دے متعلق احادیث ہونگیاں، کچھ اللہ دے قرآن دے اور آپ جو آیات بینات ہونگیاں، سماعت فرمانا انشاءاللہ میرے تواڈے واسطے مفید ہوئے گا۔ آئیے ذرا قرآن مجید تے اپنی بات دا آغاز کریے۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم، اے میرے سنیا انہاں نوں کہو تعالوا، تسی سارے آجو سن لو، میرے پیغمبر بلا رہے نے، تعالوا سارے آجو، اتل ما حرم ربکم علیکم، میں تلاوت کرنا، اتلو میں تلاوت کرنا، پڑھنا، تواڈے سامنے پڑھ کے دسنا کہ اللہ نے تواڈے تے حرام کیتا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن آندا ہے، وہ بھی سچا، پیغمبر دی اپنی زبان بھی سچی، قرآن بھی وہی ہے، حدیث بھی اللہ دی طرفوں وہی ہے
کیونکہ میرے محبوب علیہ السلام شریعت دے معاملے اندر، شریعت سازی دے مسائل اندر آقا اپنی مرضی نال تکلم نہیں سن کر دے، بلکہ رب ذوالجلال دے حکم دے پابند ہوندے سن۔ مسئلہ دس دے، رب دی وحی نال دسیا کر دے، اپنے تو مسائل بیان نہ فرمایا کر دے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اجتانی بو سبع الموبقات، فرمایا 7 قسم دے گناہ جڑے بندے نو ہلاک کر دیندے نے، مہلکات نے، برباد کرنے والے نے، انہاں دے کولوں بچو۔ پہلا گناہ فرمایا، آمینہ دلال علیہ السلام دے صحابہ پوچھ دینے قلنا وما ہن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب جی دسو کیڑے کیڑے گناہ نے۔ پہلا گناہ آقا فرماندے نے، آپ فرماندے نے الشرک باللہ، اللہ دی ذات نال شرک کرنا اے بندے نو برباد کرن والا گناہ، دنیا آخرت برباد کر کے رکھ دینے والا گناہ، اللہ دی ذات دے نال شرک کرنا یہ بہت بڑا گناہ، کبیرہ گناہ وچوں سب تو بڑا گناہ ہے اللہ دی ذات دے نال شرک کرنا، اور اللہ پاک نو اے بالکل پسند کوئی نہیں۔ اللہ پاک دے قرآن دا ایک اور مقام سنیا جے، فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء، بے شک اللہ پاک نے شرک نو معاف نہیں جے کرنا، اس تو علاوہ جڑے گناہ نے رب انہاں نو معاف کر دے گا۔ شرک معاف اللہ نے نہیں کرنا۔ مشرک اگر شرک دی حالت اندر مر گیا، مرن تو پہلے توبہ نہیں سو کیتی تے اللہ نے اس گناہ نو معاف نہیں کرنا۔ ہاں دنیا اندر توبہ دا دروازہ کھلا ہے، اللہ کو معافی منگے، اللہ دی ذات نال کسے نو شریک نہ بناوے، آج معافی منگ لے گا اللہ دا شرک بھی معاف کر دیں گے۔ مرن تو بعد اللہ نے شرک والے گناہ نو معاف نہیں کرنا۔ یہ سمجھو کبیرہ گناہاں دی لسٹ دے وچوں سب تو پہلا تے سب تو بڑا گناہ اللہ دے نال شریک بنانا ہے۔ اللہ پاک نے قرآن اندر 18 نبیوں دا نام لے کے فرمایا اگر میرے نبی بھی میرے نال شرک کر دینے تے میں انہاں دے اعمال بھی برباد کر دیاں گا۔ وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین۔ اللہ پاک نے 18 نبیوں دا ان آیات بینات اندر ذکر کر کے فرمایا اگر میرے نبی بھی میرے نال شرک کر دینے تے میں انہاں دے اعمال بھی برباد کر دیاں گا۔ اور آمینہ دلال بکر حسن و جمال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، سنیا اگر تو میں شرک کرے گا تو میں تیرے اعمال بھی برباد کر دوں گا۔ حالان نبی شرک کر سکتے نے، نبی تے شرک نو مٹان ہوندے نے دنیا تے، لیکن اللہ دسنا چاہندے نے مسئلہ اتنا سنگین ہے اگر نبی بھی یہ عمل کرن گے تے میں انہاں دے اعمال بھی برباد کر دیاں گا۔ اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا، نہ کسے نبی نو اللہ دا شریک بنانا ہے، نہ کسے ولی نو اللہ دا شریک بنانا ہے، نہ کسے جن انسان نو اللہ دا شریک بنانا ہے، نہ کسی نیک و پاک بزرگ نو اللہ دا شریک بنانا ہے، بلکہ اللہ دی ذات او ذات قل هو اللہ احد، اللہ کلائے کوئی
کوئی شریک اودا کوئی شریک نہیں اللہ بے نیاز نہ او کسے چو پیدا ہویا ہے نہ اوندے چو کوئی پیدا ہویا ہے اللہ پاک کل ہے زمین و آسمان دا خالق کل ہے ہر شے دا مالک تے رازق تے داتا کل ہے کل کائناتیاں بگڑیاں بنانے والا کل ہے مال دین والا اللہ کل ہے اولاداں دین والا اللہ کل ہے مشکلاں نو آسان کرنے والا اللہ کل ہے اوندے کسے کم اندر اودے کسے امر اندر اوندا کوئی شریک نہیں او وحدہ لا شریک ہے ان اللہ علی کل شیء قدیر اللہ دے نال جیڑا کوئی شریک بنائے گا قیامت دے دن و جہنم دا ہمیشہ ہمیشہ لئی بالن بن جائے گا اللہ پاک نے قرآن دے ایک اور مقام تے تذکرہ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد جی پڑھو صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم فرمایا میرے محبوب کسی نبی واسطے جائز نہیں ما کان للنبی نبی واسطے جائز نہیں ہے لائق نہیں ہے درست نہیں ہے اور نبی دے منن والے واسطے بھی جائز نہیں اللہ کی جائز نہیں فرمایا استغفروا للمشرکین کہ نبی تے او دے منن والے کسے مشرک واسطے بخشش دی دعا کرن اللہ فرماندے نے جائز ہی نہیں کسے مشرک واسطے دعا کرنا جدا پتہ نا کہ اے بندہ پکا مشرک ہے بخشش دی دعا نہیں کرنی مثال دئیے حدیث مسلم دے اندر آمینہ دے لال جناب محمد اچھی بولو یار صلی اللہ یہ میں مزہ نہیں آتا اچھی کو صلی اللہ ساریاں ٹینشنہ باہر چھڑ کے آیا کرو اللہ دے گھر چ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا میرے نبی تے ایک بارا درود پڑھ دے اللہ پاک اس بندے تے اپنی 10 رحمتاں نازل کر دیندے نے محمد 10 رحمتاں ہر بندے تے نازل ہو گئیاں نے اور فرمایا جڑا ایک بارا درود پڑھ دے اللہ پاک اندے 10 گناہ بھی معاف کر دیندے نے جناب محمد لو 10 گناہ بھی کہے فرمایا جڑا میرے تے ایک بارا درود پڑھ دے اللہ پاک اس بندے تے او دے نام اعمال اندر 10 نیکیاں بھی لکھ دیندے نے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام ایڈا سونا ہے نام اتنا پیارا ہے اس نام نو پڑھئے اللہ پاک تیری 40 نیکیاں بندے دے نام اعمال چ لکھ دیندے نے نام لین نال درود پڑھن نال رحمتاں دا نزول ہو جاندا ہے رب راضی ہو جاندا ہے نام اعمال دے وچ اللہ دی طرف نیکیاں دا جناب اضافہ کر دیتا جاندا ہے گناہاں والی کاپی جو گناہ مٹا دتے جاندے نے آسماناں تو رب دیاں رحمتاں آ جاندیاں نے جیڑا بندہ میرے نبی دا سونا نام سن کے درود نہیں پڑھدا اس بندے نو تے لعنتی آکھیا گیا ہے اسی لعنتی کوئی نہیں رحمتیاں آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے نبی دے سامنے ایک مشرک دا جنازہ پیا ہویا ہے آمینہ دلال جنازہ پڑھان واسطے تیار ہو گئے نے لوگوں اسی شرک نو معمولی جی گل سمجھنے لیکن سب تو بڑا فتنہ شرک دا فتنہ سب تو بڑی بیماری شرک دی بیماری رب دا در چھڑ کے غیران دا در پھڑن والا سب تو بڑا مجرم ہوندا ہے ایک مشرک دا جنازہ میرے نبی دے سامنے پہ آئے آقا جنازہ پڑھن لگے نے آسماناں تو آواز ہوندی ہے اے میرے سونیا پاویں پڑھ تے نہ پڑھ جے 70 وارا بھی پڑھے گا تو پڑھدا جا میں تینوں خالی موڑ دیاں گا مینوں معاف نہیں کرنا میں تیرے اٹھے ہتھاں نو 70 وارا منگی دعا نو تے رد کر سکنا او میرا محبوب پیغمبر او میرا لال پیغمبر میرا لاڈلا مصطفیٰ جڑا آسماناں وال چہرہ اٹھائے رب قبلہ بدل دیندا ہے جن دے دل دیاں خواہشاں رب پوریاں کردا ہے جن دیاں زندگی تے عمر دی رب قسم اٹھاندا ہے لا عمرکا محبوبہ مینوں تیری ساری زندگی دی قسم ہے جن دا نام لے کے رب قسمہ چک دے فلا وربک لا یؤمنون سونیا مینوں تیرے رب دی قسم ہے اے قرآن دی علماء دے نے سب تو خوبصورت قسم ہے فلا وربک مینوں تیرے رب دی قسم ہے اس پیغمبر نو اللہ فرماندے نے مشرک واسطے تسی بھی دعا منگو گے سونیو جنی واری مرضی منگو میں تہاڈی بھی مننی کون ہے اے عبداللہ بن ابی رئیس المنافقین میرے نبی نے جنازہ پڑھیا رب نے انہوں معاف نہیں کیتا تسی جان دے ہو عبداللہ بن ابی منافقان دا سردار جنتی ہے کہ جہنمی ہے ہر بندے نو پتہ ہے دوزخی ہے جہنمی ہے کیڑی گل ہے نبی نے جنازہ بھی پڑھیا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اینو کرتا قمیض بھی میری پہنا دیتی جائے نبی دا کرتا بھی انہوں پہنایا گیا ہے نبی پاک علیہ السلام قبر تیار ہو رہی ہے اتے کھڑے نے کہ انہوں دفن کیتا جائے گا میں اللہ دے سامنے دعا کرانگا عرشاں دے عمال کا اندھی قبر نو وسیع کر دے اندھی قبر نو ٹھنڈا کر دے نبی دعا آواز سے کھڑا اسمان تو آواز ہوندی ہے سونیا اے مشرک ہے اے میری منن والا نہیں ہے اے میرے نال شریک بنانے والا ہے لا تسلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ سونیا آج مشرک دا جنازہ پڑھ لیا جے آج تو بعد کسی مشرک دا جنازہ بھی نہیں پڑھنا تے سونیا دی قبر نو فوراً چڑھ کے واپس چلا جا ایڈا نپاک تے گندا انسان جڑا اللہ دے نال کسے نو شریک بناندا ہے آقا فرماندے نے بچ جو سات برباد کرنے والے گناہاں کولوں انہاں چوں پہلا گناہ ہے الشرک باللہ اللہ دی ذات دے نال کسے نو شریک بنانا اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا اللہ نال کسے نو شریک بناندا ہے بھاویں نبی دا رشتے دار ہوئے نبی دا سکا باپ ہوئے رب نے معاف کرنا ایک نبی اللہ دا باپ مشرک ہے دعا فرماؤ ساڑھے جو جنہ دے ماں باپ مشرک نے اللہ توحید ہی سمجھ عطا سمجھایا کرو مسئلہ توحید سمجھایا کرو کردیاں عورتاں نو سمجھایا کرو جڑیاں اللہ دے نال شریک بنان دیاں نے کر دے بزرگاں نو سمجھایا کرو جڑا اللہ تو علاوہ ہوراں نو بھی کرنی برنی والا سمجھدا انہوں شرک تو ڈراؤ نبی جننے بھی ہوندے رہنے اپنی امت نو شرک دے کولوں ڈراندے رہنے ایک رب وال دعوت دیندے نے یا قوم عبد اللہ
मालकुम मिन इलाहिन गैरुहु। नबी आंदे सनो साडी कौम दे लोगो इबादत सिर्फ एक अल्लाह दी करनी है, सजदा सिर्फ एक अल्लाह नु करना है, क़याम अल्लाह वास्ते, रुकू अल्लाह वास्ते, सुजूद अल्लाह वास्ते, दुध दी सबील अल्लाह वास्ते, पानी दी सबील अल्लाह वास्ते, बकरा दबा करना है ते किदे वास्ते, देगां पकानियां ने किंदे वास्ते। नबी पाक दा एक सहाबी कहन लगा अल्लाह दे नबी मैं नजर मन्नी सी फलां जगह ते मैं मेरा काम हो जाएगा, फलां जगह ते मैं जानवर दबा करना है। ते नबी पाक अलैहिस्सलाम पूछदे ने क्या उथे ज़माना जहलीयत दे अंदर कोई मेला ते नहीं सी लगदा, उथे को उरस ते नहीं सी हुंदा, उथे को बुतां दा मेला ते नहीं सी लगदा। और सोने नबी ने मना कीता जिथे उरस होन, जिथे मेले होन, उथे देगां पकानियां, जानवर दबा करने जायज। ये है तौहीद, ये है शिरक कोलो नफरत। नबी पाक जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक नबी है, अल्लाह दा नबी है, बाप मुशरक है। नबी कौन है? नाम इब्राहिम है, लकब खलीलुल्लाह है। ए ओ नबी है जेड़ा रब ने जिन्हों अपना खलील बनाया, जिंदे नाल अल्लाह नु प्यार बड़ा है। ए ओ नबी है जिंदे कोलों रब ने बड़ियां बड़ियां कुर्बानियां लईयां ने, जिंदी औलाद चो अल्लाह ने बड़े बड़े नबी पैदा फरमाए ने, जिंदी नस्ल चो आमिना दे लाल नबी बन के आए ने। इस नबी दा बाप तारख या आसर उनदा नाम है, ते ए बाप इंदा दा इन्हां दा बाप बुत फरोश बुतकार बुतां दी इबादत करन वाला है। ते अल्लाह पाक दा फरमान सुन लो ना, नबी इब्राहिम अलैहिस्सलाम दुआ करते ने अल्लाह मेरे बाप नु माफ कर दे, वगफिर ली अबी इन्नहु काना मिन सालिहीन। अल्लाह मेरा बाप गुमराह है, माफ कर दे। रब ने मना कर दिता ए मेरे पैगंबर मुशरक वास्ते दुआ करनी। फरमाया क़यामत दा दिन होएगा, नबी इब्राहिम इज्जत नाल जन्नत च जाएगा, ते इन्हां दा बाप जेड़ा है इनू अल्लाह पाक जलील करके हदीस विच आउंदा है, बिजू दी शक्ल बना के इब्राहिम दी अखां तो लुका के ते खिच के जहन्नम विच सुट देवेगा। पता ना लगे इब्राहिम दा बाप, शक्ल ही अल्लाह बदल देगा। मुशरक दी माफी कोई नहीं, छड़ दे शिरक अल्लाह दी जात नालो। अल्लाह पाक दी जात मुश्किल कुशा हाजत रवाए। नबियां ने मुश्किलां विच सिर्फ अल्लाह नु पुकारिया सी, अल्लाह कोलों मदद मंगी सी। तेरे ते मुश्किल आवे ते अल्लाह दे सामने गिड़गिड़ाया कर। एवें गल्लां बनियां ने फलानी जगह ते जाके झाड़ू मारोगे, फलाने मजार दरबार ते जाके देगा पकाओगे ते जनाब मसले हल हो जाएंगे, फलानी जगह ते जाके कपड़ा वछाओगे, उतो बेर डिगेगा ते बेटा पैदा हो जाएगा, पत्ता डिगेगा ते धी पैदा हो जाएगी। और ना सोने ना औलाद दे डिपू, ए खजानियां दियां चाबियां बोलो किदे कोल ने? नबियां ते मुश्किलात आईयां ने। कई बंदे ना अल्लाह माफ करे गड्डी च बैठे ने, यकदम ब्रेक लगी है ते आंदे ने या अली मदद, या फलाने मदद। और जालमा तेरे नालों ते मुशरक चंगे। जिसले समंदर दे विच कुरान आंदा सफर करते सन, कश्ती नूं घुमन घेरे पैंदे सन, ते ओथे ना लात नूं ते ना मनात ते उसा ते हुबल किसे नूं नहीं सन बुलांदे, बल्कि ओथे बुलांदे सन ते एक रब नूं बुलांदे सन। बाहर आके उन्हां नूं पुकारदे सी, इत्थे क्यों नहीं पुकारदे? पता इत्थे कम आउणा ते सिर्फ अर्श वाले रब ने कम आउणा। साडे नालों ते ओ चंगे। मुश्किल विच नबियां ने अल्लाह नू पुकारिया। नबी किनू बुलांदे रहे? मुश्किल विच नबियां ने अल्लाह नू पुकारिया। डुबे हुए बेड़ियां नू अल्लाह खुद तारिया।
ਤੁਮੀ ਮਨ ਵੀਰਾ ਓਨੋ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਉਸ ਨੂੰ ਪੁਕਾਰ ਸਰ ਉਸ ਨੂੰ ਝੁਕਾ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਤੌਹੀਦ ਦੀ ਸਮਝ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਮੇਰੇ ਭਾਈਓ ਸ਼ਿਰਕ ਦੇ ਕੋਲੋਂ ਬਚ ਜਾਓ। ਇਹ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਆਨਾ ਨਾ کہ ایک اللہ دے در تے آ جاؤ، فلانے نو چھڑ دیو فلانے نو چھڑ دیو، ساڈی کسے نال کوئی جناب رولا نہیں، کسے نال اسی کوئی زمین نہیں بننی، اسی کسے دے بزرگاں دے گستاخ نہیں، سانو اختلاف ہی اختلاف اس گل دا ہے کہ اللہ نال شریک نہ بناؤ، تیری آخرت بچ جائے، آخرت تیری بن جائے۔ دیگاں پکا تو پلیوں پکانیاں نے، ساڈے کولوں لے کے نہیں، بکرے تو پلوں ذبح کرنے نے، پر یار جے تو سارا کچھ کر کے بھی جہنم نو جائیں تے اسی تینوں نہ دسیے صرف اس گل تو کہ ساڈا بھائی ناراض ہو جائے گا، نہ بھائی اسی تینوں ناراض کر لیں گے، قیامت نو جے تینوں رب نے معاف کیتا تو آپے ساڈے تے راضی ہو جائے۔ اج ناراض ہو نہیں ہو لے، تیری مرضی، کوئی مفاد نہیں۔ نبیوں دا جرم کی سی؟ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے، یہ توحید ہمیں نبیوں نے سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، کیوں پتھر پہندے رہے؟ وہ کہتے تھے لوگ پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ آ نبیوں دا جرم سی، اس جرم دی بنا تے نبیاں نو ستایا گیا، پتھر مارے گئے کہ تو ساڈے علامہ تو روکن آئے۔ آئیے جناب دوسرا عمل ذکر کریے۔ آپ فرماندے نے 7 برباد کر دین والے گناہاں تو بچو، بچنا نا انشاءاللہ، بولو یار۔ اے نبی پاک نے سپیشل گناہ بیان کیتے نے، خصوصاً دسے نے کہ انہاں 7 کولوں تے ہر حال چ بچنا ہے، یہ تانوں برباد کر دیں گے۔ اللہ سانو سارے نو شرک کولوں محفوظ فرمائے۔ یار جینا موحد بندے دا جینا ہوتا ہے، توحید والے بندے دا جینا ہوتا ہے، جو مرضی کر لے، اللہ دا در نہیں چھڑنا، نہیں ملدی صحت نہ ملے، نہیں ملدی اولاد نہ ملے، نہیں صحت شفا پیسہ نہیں کچھ ملتا نہ ملے، پر رب دا در چھڑنا، مر جائے گا بندہ اس تو پرا کی ہے، بے اولاد رہ لے گا اس تو پرے کی ہے، تھے ہمیشہ رہنا، شرک نہیں کرنا اللہ دی ذات نال۔ اولاد نہیں نہ شادی تو 1 سال بعد اولاد نہیں ہوئی تے سساں لے کے نوواں نو ٹر پیندیاں نے، چل ہاں نہیں تینوں فلانے کولوں دم کرا کے لے آئیے، فلانے کول چل تینوں تویز بنا کے دئیے، نہ سونے عقیدہ بنا لینا جی فلانا دیندا ہے، فلانے دے جا کے نمک رکھو کہ چٹو تے اولاد ہو جاندی، فلانے دا آ جناب گلے چ پیسے پاؤ تے اولاد ہو جاندی۔ یعنی عقیدہ اللہ تو ہٹا کے فلانے وال بنا لیا کہ اللہ نہیں دے رہا فلانا دے رہا۔ ہن تساں ایک جملہ پڑھیا ہوگا گڈیاں دے پیچھے، سفر کردے نا، میں ایک دن ایک گڈی دے پیچھے جملہ پڑھیا، انہیں کیا جو نصیب میں نہیں وہ مانگ لے حسین سے، استغفر اللہ معاذ اللہ، یار جڑا اللہ نہیں دے رہا حسین کو مانگ لو، یار اس تو بڑا کفر کیا ہو سکتا ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ دوسرا گناہ آقا فرماندے نے السحر، جادو کرنا، جادو کروانا، یہ بھی بندے نو برباد کر دیندا ہے، دنیا چ بھی بربادی تے آخرت اندر بربادی۔ ولا یفلح الساحر، جادوگر فلاح نہیں پا سکدے، کامیاب نہیں ہو سکدے، جادو نہیں کرنا کسے دے، جادو نو عام سمجھا جاندا ہے
ਉਹਦਾ ਕੰਮ ਵਾਵਾ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਚਲੋ ਜਾਦੂ ਕਰਾ ਦਈਏ, ਕੰਮ ਬੰਦ ਕਰਾ ਦਿੰਦੇ ਆ। ਇਹਨਾਂ ਦਾ ਜਨਾਬ ਰਿਸ਼ਤਾ ਤੋੜਾਣਾ, ਚਲੋ ਜਾਦੂ ਕਰਾ ਦਿੰਦੇ ਆ। जनाब मियां बीवी इन्हां दी आपस विच बनदी है, इन्हां च लड़ाई हो जानी चाहिए है, चलो जादू करा देने आ। जादू करना करवाना कुफर है, शिरक है, अल्लाह दी जात ना बहुत बड़ा कुफर है। जेड़ा बंदा जादू करदा है, नबी पाक फरमांदे ने या जादू करवांदा, हदीस पाक तुहानू सुनाना, जामे सगीर सिलसिला हदीस से अंदर इमाम अलबानी ने जिक्र फरमाई है, 2650 नंबर हदीस। नबी पाक फरमाते हैं लैसा मिन्ना मन सहरा औ सुहिरा लहु औ तकहन लहु औ तुकुहिन लहु औ ततय्यरा औ तुतय्यर लहु। आका फरमाते ने बंदा साडे विचों ही नहीं जेड़ा जादू करदा है या जादू करवांदा है या जेड़ा कहानत करदा है या जिंदे वास्ते कहानत कीती जांदी है यानी कहानत करवांदा है। नबी पाक फरमाते ने जेड़ा बदशगुनी लैंदा है वो साडे विचों ही नहीं है जेड़ा फाल कढ़दा ते कढ़वांदा। नबी पाक फरमाते ने साडे विचों ही नहीं है। की मान है जेड़ा कहानत करांदा, हाथ वखांदा, हाथ वेख के दसी मेरा जनाब की बनेगा, मेरा मुस्तकबिल की है। हाथां दियां लकीरां ते जाके जनाब फैसले करवा रहा है। अल्लाह पाक फरमाते ने एक बंदा, नबी पाक फरमाते ने साडे विचों ही नहीं है। हलाक कर देने वाले गुनाहां चों गुनाह है कहानत करवाना, जनाब फाल कढ़ाना, फाल लेना। और नबी पाक फरमाते ने जादू करन वाला ते जादू करवान वाला भी साडे चों नहीं। जादूगरां दे दरवाज़ियां ते नहीं जाना, जादू नहीं करवाना, किसे नाल हसद नहीं करना, तां ही कीता जांदा है। कहंदे जनाब बच्चे मर जान जादू करवाना, ओ जालिमा क्यों नहीं मर जांदा, कहंदा जनाब इहदी सेहत बड़ी है जादू। कई ऐसे लोग जादू हो जांदा है, ये नहीं कि जादू हुंदा नहीं, हो जांदा है। जादू दा हो जाना, नजर दा लग जाना बर हक है, करना करवाना गुनाह है, हो जाता है। जादूगर इस्लाम के अंदर तुसी इहदे बारे बड़ा पढ़िया होएगा, सुनिया होएगा, जिक्र मौजूद है। करना कुराना, करना करवाना गुनाह है, बहुत बड़ा गुनाह है। किसे दे जादू नहीं करवाना, किसे नाल हसद नहीं करना, इज्जत किसे दी वेख ना सड़िया कर, ना ठंडे होके भरिया कर, ना वेखी कम शरीकां दे, सुख मिलदे नाल नसीबां दे। एवें किसे दे जादू करके तू उनकी दुनिया बर्बाद करेगा ते अल्लाह तेरी आखिरत बर्बाद कर देवेगा। लानत पाओ जादू ते जेड़ा करदा करवांदा है। जिन्हां दे घरां दियां औरतां च बड़ी ज्यादा ये बीमारी होंदी है, समझाओ, दफा करो, छड्डो। जिन्हों अल्लाह इज्जत दे रहा है, कामयाबी दे रहा है, औलाद दे रहा है, पैसा दे रहा है, अल्लाह दे रहा है, अल्लाह कोलों मंग। जादू का मकसद होर की हुंदा है, अगला बर्बाद हो जाए। इस गुनाह तो भी इंशाअल्लाह अज तो बाद पक्की तौबा है साडी, आखो इंशाअल्लाह। समझाना है जिहदा पता ना जादूगर है, जादू करवांदा है या जादू करवांदी है, करदी है, उन्होंने समझाना है, खैर खाई करनी है। और आमीना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने तीसरा गुनाह जेड़ा बंदे नूं बर्बाद कर देने वाला है, वक़त्लुन नफ्स अल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक़, किसे जान नूं ना हक कतल करना इतना बड़ा गुनाह है कि बंदे नूं बर्बाद करके रख देंदा है। कुर्बे क़यामत कतल आम हो जाएगा, हर जाम हो जाएगा। फरमाया मरन वाले नूं पता नहीं होएगा मैं किस गुनाह च मरिया, मारन वाले नूं पता नहीं होएगा मैनू किस गुनाह की वजह तो कतल किया, इन्ना कतल आम हो जाएगा। कतल बहुत बड़ा गुनाह है, तीसरे नंबर का, पहला शिरक, दूसरा जादू और तीसरा कतल। भाइयों हौसला पैदा करो, नौजवानों अपने अंदर कुव्वते बर्दाश्त पैदा करो। जरा जी गल तो पिस्टल कढ़िया, अगले की जिंदगी बर्बाद कर दी, सोनिया तेरी अपनी भी बर्बाद हो गई, तेरे पिछलियां की दुनियावी लिहाज नाल भी। जेड़ा किसी नूं कतल करदा है समझो पहले आप मरदा है।
پھر انہاں جملہ بہت سخت ہے، جڑے قاتلین ہوندے نے نا، کسی بندے نے بولیا بہت سخت جملہ، میں تاں بولن لگیا کہ اللہ سانو سمجھ دے دے، انہاں دیاں گھر دیاں عورتاں دے تعلق پھر پولیس والیاں نال بن جاندے نے۔ کتنا تلخ جملہ ہے، اور یہ حقیقت ہے۔ گھر دیاں عورتاں پھر چوکے لے جاندے نے، یا پیچھے کم از کم جانا پیندا ہے، ملاقات نہیں ہون دیندے، معاملات یہ تے دنیا دے معاملات نے۔ ایک قتل دے بارے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آئیے ذرا سن دے جانا، نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تینہ بندیاں دا قتل جائز ہے، جنہاں نو قتل کیتا جا سکدا ہے۔ تین طرح دے بندے، ایک بندہ مرتد ہے جڑا اپنا دین چھڑ کے واپس کفر جاندا ہے، دا قتل کرنا جائز ہے۔ دوسرے نمبر تے فرمایا قصاص اندر قتل کرنا جائز ہے، یعنی جنہیں کسی نو قتل کیتا ہے بدلے چ انہوں قتل کیتا جا سکدا ہے۔ تے تیسرے نمبر تے فرمایا جڑا شادی شدہ ہو کے زنا کر بیٹھدا ہے اوندا قتل بھی اسلام اندر جائز ہے، انہوں رجم کیتا جائے گا، کوڑے مار مار کے پتھر مار مار کے سنگسار کر دیتا جائے گا، رجم کر دیتا جائے گا۔ یہ تین قسم دے بندیاں دا قتل جائز ہے۔ یہ بھی اسی آپ نہیں کر سکتے، یہ بھی عدالت دا، حکومت دا، گورنمنٹ دا، اداریاں دا کام ہے، آپ نہیں بندہ قتل کر سکتے۔ یہ تینوں قتل ہر بندہ اٹھ کے آپ عدالت نہیں لگا سکتا، یہ عدالت دا کام ہے، قاضی دا کام ہے۔ کوئی ارتداد اختیار کر دے عدالت دے تھرو قتل کیتا جائے گا۔ اتھے آپ بھی جناب او جی فلانے نے قرآن دی گستاخی کیتی ہے، ساری جاہل عوام کٹھی ہو کے بندہ مار دیں دی۔ فرمایا جن نے ایک انسان نو قتل کیتا گویا انہیں کل کائنات دے لوگاں نو قتل کیتا، اتنا بڑا جرم ہے۔ اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اچھا کئی اولاد نو قتل کر دینے، اپنی شکی اولاد نو قتل کر دینے، مختلف طریقے، کئی جناب ایک مہینے دے بچے نو قتل کر دیندے نے ماں دے پیٹ اندر ہی میڈیسن دے نال، یا جناب دی صفائی کرا دے، سانو نہیں بچہ چاہیے، کیوں نہیں چاہیے؟ اگے تھیاں انیاں ہو گئیاں نے۔ فرمایا وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ إِمْلَاقٍ، کسی اولاد جو کسی بچے بچی نو قتل نہ کرو، مفلسی دے ڈر دو، روزی دے ڈر دو، اللہ رزق کون دیندا ہے؟ فرمایا نحن نرزقکم وَإِيَّاهُمْ، انہاں نو بھی رزق اسی دینے ہاں تے تانوں بھی رزق اسی دینے ہاں۔ جن دے کو بچے پودے نے اے نہ سمجھے رزق میں دینا، بلکہ انہاں دی وجہ تو تینوں اللہ عطا کردا ہے۔ فرمایا اولاد نو رزق دے ڈر تو قتل نہ کرو۔ ایدیاں بڑیاں صورتاں نے، کئی جم دے بچے جنہاں نو گٹراں جو سٹیا جاندا ہے، اپنی عبد پوری کیتی، بچہ ہویا، بچہ گٹر اندر کچرے تو بچے ملدے نے، او سونیا ایک قتل النفس ہے، اللہ دے ہاں تینوں ایک قتل دا جواب دینا پے گا۔ یار یاراں نو قتل کر رہے ہیں، دوست دوستاں دا قتل کر رہے ہیں، اللہ میری توبہ اولاداں ماپیاں نو جداد دی وجہ تو قتل کر رہی ہیں۔ اللہ اکبر، اللہ نبی پاک فرماندے نے جڑا کسی مومن نو جان بوجھ کے قتل کر دے، فرمایا اس بندے تے اللہ دی لعنت ہوندی ہے۔ وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا، جان بوجھ کے کسی مومن نو قتل کردا ہے، سزا سنیا جے قرآن چو، اللہ دا قرآن آندا فَجَزَاؤُهُ جَہَنَّمَ، اس بندے نے جن نے قتل کر دیتا ہے ہن ان دا بدلہ، ان دی جزا آخرت نو کی ہے، فَجَزَاؤُهُ جَہَنَّمَ، اے دی جزا بدلہ جہنم۔ اللہ کنا چر خالدن فیہا، فرمایا قاتل ہمیشہ اگ دے وچ رہے گا، جہنم دے اندر رہے گا۔ قرآن دا 5واں پارا اس دی آیت دا ترجمہ کر رہے ہیں، اگے فرمایا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ، اس بندے تے اللہ دا غصہ آ جاندا ہے، غصے چ رہندا ہے، اللہ نو اس بندے تے ہر وقت غصہ چڑھیا رہندا ہے، وَلَعَنَهُ، تے اس بندے تے اللہ دی طرفوں لعنتاں پیندیاں رہندیاں نے۔ کون جڑا قاتل ہوندا ہے،
اللہ دیاں دے تے لعنتاں پیندیاں رہندیاں نے وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِیمًا تے اللہ نے دے واسطے بہت بڑا عذاب تیار کر رکھیا ہے اے اللہ پاک کی طرفوں ہمیشہ لعنتاں اندر ہمیشہ غصے اندر رہندا ہے جڑا نہ حق کسے نو قتل کر دیندا ہے آئیے ذرا سن دے جانا جامع ترمذی دی حدیث آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لو ان اہل السماء والارض اشترکوا فی دم مومن الا لاکبہ فی النار فرمایا اگر آسمان والے تے زمین والے سارے مل کے ایک رجل مومن انسان نو قتل کر دینے تے اللہ پاک انہاں ساریاں نو جہنم وچ اوندا کر کے سٹ دین گے ایک مومن دی عظمت اے نہیں ایک ماریا ہے تے ساریاں نے ماریا لہذا ختم کرو اللہ دے ہاں مومن بندے دی انسان دی عظمت ویلیو کنی زیادہ ہے تے کرسیاں واسطے لوگ قتل کرواندے نے تے کردے نے تے زمین دیاں گٹھاں تو لوگ بندے مروا رہے نے سکیاں اولاداں نو لوگ قتل کرواندے نے سکے نوجوان بچے اپنے ماں باپ نو قتل کردے نے بہناں بھراواں نو قتل کروا رہیاں نے بھرا بہناں نو بھرا بھراواں نو مروا رہے نے زمین دے ٹکڑیاں تو فرمایا اگر آسمان والے سارے تے زمین والے سارے مل کے کسے ایک بندے دا قتل کر دینے تے اللہ بدلے جو سارے نو جہنم وچ سٹے گا اتنا بڑا گناہ اللہ دے ہاں قتل ہے اور حدیث سنو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے حضرت اسامہ بن زید دا واقعہ تے دوسرا سنیا ہوئے گا حضرت اسامہ بن زید نو نبی پاک نے بھیجیا ایک مارکے دے اندر ایک بندہ سامنے آیا انہیں جس لے ویکھیا نا کہ مسلمان میں نو قتل کرن لگے ہے تے وہ انصاری بندہ جڑا سی وہ پیچھے ہٹ جاندا ہے حضرت اسامہ فرماندے نے میں سمجھیا میں موت کو ڈر کے اتو بچن واسطے کلمہ پڑھدا پیا انصاری نے چھڈ دیتا تے میں انو برچھی مار دیتے میں انو قتل کر دیتا جس لئے اسی نبی پاک علیہ السلام کو واپس آئے واقعہ بیان کیتا تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اسامہ اقتلتہو بعد ما قال لا الہ الا اللہ اسامہ تو انہوں لا الہ الا اللہ پڑھن تو بعد قتل کر دیتا ہے لا الہ الا اللہ نے پڑھیا ہے تو انہوں قتل کر دیتا ہے فرماتے ہیں قلت یا رسول اللہ انہو کان مداودن اللہ دے نبی ہوتے بچن واسطے کلمہ پڑھن دے آسی نبی پاک علیہ السلام فرماتے ہیں اقتلتہو بعد ما قال لا الہ الا وما زال یکررها علیہ اسامہ نے جان بچان واسطے پڑھن لیا سی آقا بار بار کہی جا رہے ہیں بار بار فرمائی جا رہے ہیں یا تو لا الہ الا اللہ پڑھن تو بعد بھی بندہ مار دیتا ہے تو انہوں لا الہ الا اللہ پڑھن تو بھی انہوں بعد مار قتل کر دیتا ہے حضرت اسامہ بن زید فرمان دینے وما زال یکررها علیہ نبی پاک بار بار کوئی جملہ پڑھ دے رہے ہیں تے میں آتا کہ اتنا شرمندہ ہویا میں تمنا کی تھی کاش آج دے دن تو پہلے میں مسلمان ہی نہ ہویا ہوندا آج جرم نہ میرے کل ہویا ہوندا دیکھ روایت دے اندر انج بھی ہوندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اسامہ اس دن تیرا کی بنے گا جس دن بندہ لا الہ الا اللہ دے نال اللہ دی عدالت چاہے گا چھوٹا مسئلہ نہیں ہے قتل نہیں چھپدا یوم دن تو حدث اخبارہا زمین نے بول کے دسنا ہے میرے تے کی ہویا ہے سامہ اس دن تیرا کی بنے گا کسے نو قتل نہ کرنا زندگی دے اندر جو مرضی کرنا کدے بھی کسے دا قتل نہ کرنا کسے دی جان نہ لینا دنیا بھی برباد آخرت بھی برباد حدیث سنو تے گل مکائیے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اذا التقى المسلم بسيفهما فالقاتل والمقتول في النار نبی پاک فرماتے ہیں صحیح بخاری دی حدیث ہے جس لے دو مسلمان آپس اندر لڑ دینے تلوار کٹ دینے
قاتل بھی جہنمی تے مقتول بھی جہنمی۔ اللہ دے نبی قاتل دی تے سمجھ آندی ہے، وہ تے قتل انہیں کیتا ہے تاں جہنمی، مقتول کیوں جہنمی ہے؟ فرمائی انہو کان حریصن علی قتل صاحبہ، کیونکہ اے بھی حرص رکھدا سی، ایندا ارادہ بھی سی میں بھی اینو قتل کر دیاں، ایندی گولی نہیں چلی، ایندا وار نہیں چلیا، جے چل جاندا تے پہلے اینے مار دینا سی، نیت دوواں دی قتل دی سی، مر بھی گیا ہے مقتول بھی ہو گیا ہے، پھر بھی جہنم اندر۔ آخری حدیث نبی پاک علیہ السلام فرماندے نے یجیء المقتول بالقاتل یوم القیامت ناصیتہ وراسہ واوداج تشخب دمن۔ نبی پاک علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، مقتول قاتل نو آ پیشانی دے بالا تو پھڑ کے تے اللہ دی عدالت دے وچ لے آئے گا، اللہ دے عرش کول جتھے رب موجود ہونگے لے کے آ جائے گا، ہوندے پیشانی دے وال اندے ہتھاں جو ہونگے کھچ کے لے آئے گا، تے نبی پاک فرماندے نے اس مقتول بندے دیاں رگاں جو خون بہ رہا ہوئے گا، اس حال وچ لے کے اللہ دے سامنے آئے گا تے آکے گا یا ربی قتلتنی ھذا، اللہ ایس بندے نے مینوں قتل کیتا سی۔ اللہ دی عدالت اندر کھچ کے لے آئے گا، پیشان ایتھے تے بندہ عدالت نو پیسے دے کے چھوڑ جاندہ ہے، ایتھے بندہ قتل کر کے باہر دے ملک فرار ہو جاندہ ہے، اور سونیا اللہ دی عدالت اندر کوئی معافی نہیں، کوئی فرار نہیں، کوئی جناب رشوت نہیں، کوئی پیسہ نہیں چلنا، لب کے مقتول لے آ کے اللہ دے سامنے کھڑا کر دے گا، حال بھی یہی ہے کہ جمیں نے قتل کیتا ہے دیاں رگاں جو خون بہ رہا ہوئے گا، اللہ اینے قتل کیتا ہے، تے سونیا سوچ لے پھر اوتھے رب نو کی جواب دینا بھی ہے، اوتھے اللہ دے سامنے کیویں بچے گا؟ آقا نے فرمایا اجتنبوا سبع الموبقات، 7 برباد کر دین والے گناہاں تو بچو۔ پہلے نمبر دے فرمایا اللہ دی ذات نہ شرک کرنا، میں تینہ دی تھوڑی جی تفصیل بیان کی دی ہے، باقی ویسے ہی سن لو۔ فرمایا سب تو پہلے اللہ دی ذات نہ شرک کرنا، دوسرے نمبر تے وسحر جادو کرنا کروانا، تیسرے نمبر تے کسی نو نہ حق قتل کرنا، چوتھا گناہ ہوا اکل الربا، سود کھانا بھی برباد کر دین والا گناہ ہے، وَأَكْلُ مَالِ الْيَتِيمِ، یتیم دا مال کھانا بھی بندے نو برباد کر دیندا ہے، وَتَوَلِّي يَوْمَ الزَّحْفِ، مسلمانہ تے کافران دی جنگ والے دن کنڈ وکھا کے نس جانا، یہ بھی بہت بڑا گناہ کبیرہ بندے نو برباد کر دیندا ہے، وَقَذْفَ الْمُحْصَنَاتِ الْغَافِلَاتِ الْمُؤْمِنَاتِ ہادِهِ السَّبْعَ، فرمایا پاک دامن مومنہ عورت جھوٹی تہمت لگانا، یہ بھی گناہ بندے نو برباد کر دیندا ہے۔ یہ 7 کبیرہ گناہ ایسے نے جڑے انسان دی دنیا بھی برباد تے آخرت بھی برباد کر دیندے نے۔ تنہ دی تفصیل ہوئی، اللہ پاک سانو سمجھن دی عمل کرن دی توفیق نصیب فرمائے، اللہ انہاں گناہوں کو سانو محفوظ فرمائے، اللہ سانو اپنا پسندیدہ بندہ بنا لے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔